मैं बुआ खड़काया अंदरू आवाज आई काउंट में बारू आना तरे घर से बारू सवाली खड़ाए कू खैर पावां जी खाली खड़ाए कदी ये अमीरा ते आजे गरीबे तरी लज लज्जा है पाली खड़ाए तो बेदार दरवाजा खुलेंगा तो बड़े नाराज हो कि मैं ना दावे तेरा मेरा के सांगा तू इतने क्यों आया मैं सुखी तू दुखी तेरा मेरा सांगा के मैं हाथ जोड़ क्या दा मैं मंदा दुख दर्द गरीब ते आशे किन दुख दर्द गरीब ते आशे किन दुखी जा तू वाक के होए पया सत्ता जल जलते हैं वे दर्द दिया बने हूंता लोए आर लोए पया सारी उम्र न कह मैं नोए कीती सामने हर हिक दी हूं ओए पया अजय डोल फरीद तेन उड़ा दी तेरे शहर दी गलियां च मोए पया। अच्छा जी मैं आखिरी बांधो जनाब रब निवास जो ये साहब दी नजर करे ना भाई ओटे दर ते साहिल दस्तकती आया हुक्म जी साहिल खलारो मैं खलारो इस खैर पहने ओदे दर ते साहिल दस्तक दिती आया हुकुम जे साहिल खलारो ते के नाए उजड़े साहिल दा कोई इस दा नाम पुकारो ते जदा ढोल फरीद दा नाम सुनिया जदा ढोल फरीद दा नाम सुनिया आया ढोल गजब विच यारो ते उस कोल खलो के हुकुम सुनाया इन बच्चों वट्टे मारो। जनाब किबला उस्ताद शोरा शेरे पंजाब जनाब किबला राम मुनवर साहब तशरीफ ले आ रहे हैं सतही से। इस तो पहले मैं एक ऐलान कर छोड़ा कि यह मुशायरा जरा तुम सुने मेहरबानी यह मुशायरा जरा तुम सुने सियाज म्यूजिक सेंटर न्यू लारी अड्डा खुश कैसेट अपना न्यू लारी अड्डा जोराबाद जी सियाज म्यूजिक सेंटर टैक्सी स्टैंड को रीला अगर तुम लैंबना चाहते हो तो इस म्यूजिक सेंटर तुम मिल सकते हैं मेहरबानी। तभी तो मैं थे शक न करया है भावी मैं कुछ बीमार यहां तो आधा इश्क में नजर आया तो मैं जवानी सद मार के तसटे ही चलासा हां तो आधा शौक दे उत्ते गल मुकदी साडा बख्त शहरां दा मजमा होंदा ये मजमा सुर रही तो साडे उसके बखत ये मजमा है न्यारुत खड़ुत असी बिल्कुल ही नरम मैं तो अड़े इश्क नु बेदार करने वास्ते कोई चंद शेरी पेश करे सा अगे मैं कोई ड्यूटी दी बंद अर्ज कीता है मैडा रब अकबर ताई हुस्न बनाए जे शोदा वेख आला मरे मैडा रब अकबर ताई हुस्न बनाए जे शोदा वेखण वाला मरे हुस्न को हुस्न भी नहीं याद है जरा दिल को फतेह न करे हुस्न को हुस्न भी नहीं याद है जरा दिल को फतेह न करे ये लकड़ न पानी वजनी होवे इन तो नहीं ना जो चप्पा पानी की होवे ते उस दो ते पट साट दे इन तो बह बजना अगर पानी फिट होया तो भूर फितरा से उसकी कर नहीं ये लकड़ न पानी वजनी होवे हे नामुमकिन ना तरे उकुरा सोए मर्द कलंदर मनसू जरा सेक हिजर दा जरे उकुरा सोए मर्द कलंदर मनसू जरा सेक हुसन दा जर चांद सुर्खियां तौफीक जमाल दियां रहियां पियां मेरे अजीज हो के मैं उस अजीज ते खुश होना जीती अब मेरे बाद संभाले मगर शानू अल्लाह जिंदगी दराज दे दे ओ तौफीक जमाल दा मुसन्निफ कुल साथ है तो मेरा दिल लाधा के दर्द से हयाती हिस्सा लें एन दो चार झलकियां हुस्न दियां बांदर की ता खड़ा माई बाजार दे संचर दे चौगिर दो झर बंदे आना खड़ा माई बाजार दे संचर दे चौगिर दो झर बंदे आना इन लगदा हा आज वक्त यूसुफ पिया विच बाजार वे कांदा इन लगदा हा आज वक्त यूसुफ पिया विच बाजार ਵਿਕਾਂਦਾ ਵਤ ਮਿਸਰ ਦੇ ਵਿੱਚ ਪੈਸੇ ਕਟਿੰਦਨ ਵਤ ਮਿਸਰ ਦੇ ਵਿੱਚ ਪੈਸੇ ਕਟਿੰਦਨ ਪਿਆ ਖੂਨ ਹੱਥਾਂ ਚੋਂ ਵਹਦਾ ਰਾਸਾਈ ਮਹਿਰਾਬ ਹਰਮ ਪਿਆ ਦਿਸਦਾ ਇੰਜ ਢਾਕ ਤੇ ਹੱਥ ਪਿਆ ਛਾ ਨਯਾ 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 ਮੰਦੇ ਸਾਡਾ ਰੁੱਖ ਨਵਰ ਜਾਏ ਵੇਖਣਾ ਹੋਵੇ ਪਹਿਲੇ ਅੱਖ ਨਰਗਸ ਮੰਗਾਣੇ ਮੇਰਾ ਅਜ਼ੀਜ਼
تمیمی کچھ اکھ دے متعلق پڑھتا پیا میرا دل ذرا را سنگی بھی اکھ دے متعلق کی تشبیہ ذہن وچ رکھدا میں پیش کرا چا پرانے وقت دے بندے جڑے ہیں او بھی ویکھن حسن دے متعلق کی کچھ معلومات رکھدے نے تے نوجوان خون دی ہوئے ذرا پچھلے ماضی والے شہراں نوں ویکھو تے صحیح او اگے کی ان کے اکھ کی وے بلک کی وے بندر کتاب تے جڑا رخ انور جائے ویکھنا ہووے پہلے اکھ نرگس مانگا آنے اس اکھ نال نہ ویکھے اس وچ تعریف بھی بڑی ہے مگر نقص بھی ہے او جڑی پھلے چ اکھ ہے نا اس گلے نرگس ہے او اس نقص تو نقص تو مبرا تجا رخ انور جائے ویکھنا ہووے پہلے اکھ نرگس مانگا آنے اے جھمکیمن والی اکھ نہیں پجدی تجا مکھ ویکھن دے کانے جھمکیمن والی اے جھمک مری دی اس وچ ٹک ٹکی ہے جھمکیمن والی اکھ نہیں پجدی تجا مکھ ویکھن دے کانے بھاویں رج دیدار محبوب کراویں رات دن اکٹھے بان ہوندے بھاویں رج دیدار محبوب کراویں راندے وت بھی بھکھے بھانے ہو سو محبوب قریب منور وت وت بھی دو کمانے فکان کا بکو فین او ادنا فاؤہا علا عبدہی ماؤ دو کمان کا فیصلہ رہ گیا جا اسے بھی بھانے سو محبوب قریب ہو من وت وت بھی دو کمانے عرض کی تہے میں مفت قسم دا سرما ہاں میری تک نہیں پہنچی لکھتے میں بشر نہ سمجھو ایک میں مادی شے ہاں میں مفت قسم دا تشبیہ ذرا دے دیا سرما ہاں میں بھی تک نہیں پاؤندی لکھ تے کئی لکھ آویں دین جڑا دین ہو ویندا ہے کئی سونی ڈھول دی اکھ بچے چلے گیا حیات کو چل گئے جو یہ صاحب میں مفت قسم دا سرما ہاں میری تک نہیں پاؤندی لکھ تے کئی لکھ آویں دین جڑا دین ہو ویندا ہے کئی سونے یار دی اکھ تے تے جڑے قیمتی نسخے ہوندے ہیں لیندے لینے پاؤندے نی چار کے کخ تے وہ پاہاں دے حساب نہیں ہوں دے دن پک را سائیں دن پک پردہ دن پک را سائیں بندہ کخ نہیں ہوں دا لکھ لامنے پاؤندے نی پک تے بندر کی تاہ ایک اکھ شائران کچھ غزالی اکھ زیادہ لکھیے موٹی کے سیاہ کے چیرمین کے اس کے سمجھے میں آکھ اوپیا پیش کریں نا متقدمین جڑے ہو گزرے انہاں بھی یہ اکھ کوئی نہیں لکھی تے اج دیاں بھی کوئی نہیں لکھی بالکل نمی اکھے بندر کیتا نیلیاں تے نوکیلیاں اکھیاں شرمیلیاں نیمیاں نیلیاں تے نوکیلیاں اکھیاں شرمیلیاں نیمیاں تے وچوں ہجر دی رمک بھی جھلک دی آئی کچھ آہن بھینیاں وچوں ہجر دی رمک بھی نروئی صحت مند نہ ہے وچوں ہجر دی رمک بھی جھلک دی آئی کچھ آہن بھینیاں تے کئے روائیاں کیوں رنیاں اوچا کئے روائیاں تے کیوں رنیاں ہنجوں انیاں پپڑیاں گینیاں اندھا راسائی بخت سکندری منسوں جائے رب کو لوں او پینیاں اندھا راسائی بخت سکندری منسوں جائے رب کو اچھا نتنال غریب دے لڑوینا او صدا اوندی پتلی چڑوینا او بھی خاکیاں چون ایک خاکی ہے اندھا آکھن کوئی قرآن تا نہیں تیتو دل منگیا کوئی جانتا نہیں میرے پتر غلام احمد درد تے حیات بھٹی بڑے اچھے اچھے قافیے لے آئے ذرا اس دے قافیے دو ہور سن تیتھو دل منگیا کوئی جان تا نہیں دلوں دل گنا نقصان تا نہیں بندر کی تے تو بھی باقی خلق جہا ہاویں تو بھی باقی خلق جہا ہاویں میں دے پیار تو پہلے کیا ہاویں تو بھی باقی خلق جہا ہاویں میں دے پیار قانون رکھیں میں دے پیار تو پہلے کیا ہاویں اور میں دی نسبت نال ان نام تڑے تسی آپ اپنی پہچان تا نہیں
میرا پتر گلزار نہ انہاں میں سنیا چل میں تیرا اکھ نہ ولیندا ہاں تو بھی باقی خلق جہا ہاوے میرے پیار تو پہلے کیا ہاوے اور میری نسبت نالے نام تیرا تسی آپ اپنی پہچانتا نہیں پچھو دل منگیا کوئی جانتا نہیں بندر کی چاہے بندے سجن دی مار تے رون دے ہیں دشمن دی مار تے شیئی کدی نہیں کی تھی سجن دے پھولتے ہی ہوئیں گا بندے سجن دی مار تے رون دے ہیں گلے گلے پیار دی یا تے ہون دے ہیں میں جا آخر شکوا شکوا ہے کوئی دھوترا یا بوتان تے نہیں شکوا ہو ہوں دا جڑا ہو یا کام ہو گئے بوتان ہو ہوں دا جڑا ہو یا کوئی نہ ہو تے ہیں یہ تھوس دیتا ہوئے بندے سجن دی مار تے رون دے ہیں گلے پیار دی جاتے ہوں دے ہیں میں جا آخر شکوا شکوا ہے کوئی دھوپرا یا بوتان کا نہیں پیتھوں دل منگیا کوئی جان کا نہیں ہاں بیٹی صاحب لیٹ اپنے ہاں بندے تو بھی باقی خلق جہا ہاں میں باقی خلق جہا ہاں میں اور میرے پیار تو پہلے کیا ہاں میں میری نسبت نالے نام تیڈا تو آپ اپنی پہچانتا نہیں پیتھوں دل منگیا کوئی جانتا نہیں بندر کیتا کہیں دی یہ آواز پہ یہاں دی ہے کہیں دی یہ آواز پہ یہاں دی ہے ویندی کلب ہری بچ دھان دی ہے آواز پہ یہاں دی ہے ویندی کلب ہری بچ دھان دی ہے کوئی بھج کے باروں میں کھاؤ میری مرزان دا لکمہ کوئی بھج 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 بار ہوئے کھاؤ میری مرزان دا لکمان تا نہیں تیتھوں دل منگیا میرے خیال مکتب پیش چاہ کرا بندر کیتا سونی بوڑن والے ہو راہن سونی بوڑن والے ہو راہن نکرانی اندروں چاہن نکرانی اندروں چو راہن میں تیکو کوئی منگول نہ پھال دے بچ اللہ کی قسم کر کے پیادا کہ تو کوئی نہیں ہو رہا کھال دے وچ میں راسا ہی ہاں کوئی خان کا میں نے گل تو سونا اے مشاعرہ کیوں لے شروع ہوا ہن کو ہوندا کہ ہن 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 کیا ہوندا ہاں بندے ہاں حوصلہ بھائی حوصلہ کہندی اے آواز پہ آندی ہے ویندی کلب خرید دھاندی ہے کوئی بھج بھج باہوں میں کھاؤ میری مرزاں دا لکمان تا نہیں سوری بولن والے ہو راہن نکرانی اندروں چو راہن میں تکو کوئی نہیں رولنا تھال دے وچ تکو کوئی نہیں رولنا تھال دے وچ میں راس آئی ہاں کوئی خان تا نہیں تکو دل منگیا کوئی جان تا نہیں بندے دہ سال پیچھوں اور فائی ذرا دیکھیں دہ سال پیچھوں میں دے شہر چاہ کے والترے دین او دھر رہ گئے ادھے آدھے لک کے دہ سال پیچھوں میں دے شہر چاہ کے والترے دین او دھر رہ گئے وقت یہ دے مان ہو دن ارمان بھی یہ دے یہ دے مان ہو دن ارمان بھی یہ دے چھتے مان سے تران نرے جسم ختم ہو اسے ارمان یہ دے مان ہو دن ارمان بھی یہ دے چھتے مان سے تران نرے گئے تو میری آس امید دے تاج محل میری آس امید دے تاج محل اکا ایریوں اکھر کے اکھڑ کے دھائے گئے راسائیں دے وکھڑ سے تلے ہوئے جذبے ہکا چف جائی کار کے بس ہاں راسائیں دے وکھڑ سے تلے ہوئے جذبے ہکا چف جائی کار کے بے گئے تے بھرے جاگ چوں میں کو کلیاں کار کے بھرے جاگ چوں میں کو کلیاں کار کے میں دا ڈھول گی ہوں واگ لمے تیڑے نقش قدم تے سا پیان دین بھامی گزر گئے سائے سم تیڑے نقش قدم تے کھڑے جی لگے پہ تیڑے نقش قدم تے سا پیان دین وہ بھامی گزر گئے سائے سمے تے اس سے در تو نقش قدم نہیں چمیا
میں تمن رکھیا میک ونجے اسے ڈر تو نقش کرم میں چمیا میں تمن رکھیا بھج ونجے تم میرا سائیں ہوندے نہیں ہرز مداں کو میرے ڈھول کو کائیں دیتا بندے تیری ہک ہک گل تے گل سے گل رکھیا تے نت نت سے ازمایا سے چلو آج تائیں کان پر آئے ہی سہی اوکڑا بانی آئی مگر اوکڑ چوکھے مہینے دی خدمت سات سال دی تیری ہک ہک گل سے گل رکھیا تے نت نت ہاں کو بار لے چکا ہے تو امتحان ہمارا اللہ ساڈی عزت رکھی تے پھر تاندے رہے تے نت نت دے ازمائے ہاتھے چلو آج تائیں کان پر آئے ہی سہی پر ساری عمر نہ ڈھول پر آئے ہاتھے چلو آج تائیں کان پر آئے ہی سہی ساری عمر نہ ڈھول پر ہاتھے تے داڑا ڈھو کے صاف جواب دیتے تے کو ڈھول مناون آئے ہاتھے تے کو ڈھول مناون داڑا ڈھو کے صاف جواب دیتے ڈھول مناون آیا سر سائیں دی منت کو کھ نہیں جاتا تڈے نوکر بے تنخواہ تڈی ہک ہک گل تے گل رکھیا تڈے نت نت دے ازمائے ہاسے وہ چلو آج تائیں کان پر آئے ہی سہی پر ساری عمر نے ڈھول پر آئے ہاسے تے وڈا ڈھو کے صاف جواب دیتے تے کو ڈھول مناون آیا سے راسائیں دی منت کو کس نہیں جاتا کدی خادم بے تنخواہ بندر کتا ڈکیاں پہاڑ دی ڈکیاں واگ مصیبتاں ڈکیاں گئیاں نب پھر آئیاں چپ ڈکیاں ڈکیاں واگ مصیبتاں ڈکیاں گئیاں نب پھر آئیاں چپ میں دے تھجڑے سا تے ہائیں دھائیں تے بھی ڈھول پچائیاں ممنون شکر گزار ممنون وزیروں دے بنےوں سے کسے انسان کا احسان ہوندا واپی خیرا قدرت کسیاں دے تلے وائیں سٹا ممنون وزیروں دے بنےوں سے اے بھی گجھڑیاں چاہیں چپ چے اے راساں دے دل دیاں کل ساساں صدراں گئیاں مار صدرائیاں راسن دے دل دیاں کو لاساں گئیاں مار سدرائیاں چپ چے بندے ہو بے لوس اساڈی کیتیاں داؤ خدمت داؤ تے ہک دین پرت نہ تکے بے لوس اساڈی نوکری داؤ تے ہک دین پرت نہ تکیا تے ساری عمر انہاں دا پیچھی بنیاں ہر موڑ تے راہ سائیں کھٹیا ساری عمر انہی دا ہر موڑ تے راہ سائیں پر کوئی ہک دی یاد ہی پتہ اس سبیتیاں جدو انہاں تن دتی ہوے او دا کوئی ہک دی یاد ہی جے دی ہوے انہاں نک تے ڈھول دا رکھیا انہاں نک تے ڈھول دا رکھیا اجے روز انہی دی منتا دینا گئی غیرت مار بے نکیا کوئی ہک دی جادی جے دی ہووے انہاں نک تے ڈھول دا رکھیا اج روز انہی دی منتا دینا گئی غیرت مار بے نکیا باندر کیتا نہ رجے ایک بالکل نواں تجربہ تے نیا ایک سیمپل نے جڑا اگے نہ سنیا اسی نئے رجے تے گھٹیا خون دے بندیاں نہ سوچیا ہک دستور نوے رجے تے گھٹیا خون دے بندیاں نہ سوچیا ہک دستورے با نام بندے نو شوق پیاں بندہ ہو ویندا مشہور ہر بندہ سبا کیا نپی بیٹھا با متھا دیتا تو صحیح دختر وٹو نالی بات دے کہاں بات ہے بندی پر آلی کر نوے رجے تے گھٹیا خون دے بندیاں ہک کے خموشی آلا تے ہک کے لڑ پمڑ آلا خموشی آلا رستہ ہی باندے تے او بھی باندے اج مسئلہ کھلا نہیں کہ کرنا کیا چاہیے
وہ میں دسا اگلی گل بھائی کہڑے راہ اج پتا نہیں لگتا پیا کہ کرنا کہ چاہیے ایسے گھیرے چائی پی ہے انسانیت نویں رجے سے گٹیا خون دے بندیاں نو سوچیا ایک دستور با نام بندے نو شوک پیا بندہ ہو ویندا مشہور جو کرے صاف معاف شریف نہ کو اساں گھٹ بٹوے کرنے دی نہیں بس چپ کرو پرم بھائی باقی گاٹا لڑپیاں بھی گاٹا جو کرے صاف معاف شریف نہ کو تو ہوندے مغر سوار کتورے دیے دارے وقت آخشن راسائی اشراف زمانے تے اکا ہوئے بیٹھے مجبور میری یہ تو ساری گل لب دی چپ کی بس سرے کر دیں اجے زیر غور مسئلہ کھلا نہیں جے کرے صاف معاف شریف و ناکوں ہندے مغر سائیں اشراف زمانے تے اکا ہوئے بیٹھے مجبور ہاں باندر کیتا جی خلق تو خبر پاؤنڈیاں ہیں اگی خدائی دا کھانا کے یہ سارے بخت جی خلق تو اے بھی دوست سا بھی ہو جی ہے خدائی یار جی خلق تو خبر سن دے آسے میڈے سجن بھی بخت تائیں ہم تے میں بھی بخت دے این دوپار جسے کدی جاگ تو گھڑیاں بائیں جدو تک کیا ہو سکے جس سے مر گیا سچ میں حاضر غلام بخت کسے نہ کرن نہیں جاندا میں بھی وقت دے این دوپار دیتے کدی جاگ تو گھڑیاں بائیں ہن تے سروں وقت دے دیں اینجے کوج کرن دی جل پئی اجی ہیک نہ ہو ایسا دے بارا آزانا جی ہمیں نہیں سوڑا گیا جکے سروں وقت دے دیں کوج کرن دی جل پئی جا پہ اگے دے سجن ادائیں ہم گیا ہر کوئی کلیاں چھوڑ پیچھے بڈی جی گھر پہ راتا جی خلق تو خبراں پاؤندیاں ہیں میرے سجن بھی بختاں تائیں ہن میں بھی بخت دے این دوپہر دسے کدی جاگ تو گھڑیاں بائیں ہن سرو بخت دی کچھ کرن دی دل پئی جا پے اگے دے سجن ادائیں ہن گیا ہر کوئی تنہا چھوڑ پیچھے بڈی دیگر تیرا سائیں ہن باندر کیتا اچھا ہو گئی لگا گیوں او خوش بختاں نال سراندا لگنی ویندے کر مجبور دے پورے اور ساری خدمات یاد نہ کر کوئی نہ سکیتیاں خوش بختاں نال سراندا لگنی ادھو نہیں بھی او خوش بختاں نال سراندا لگنی او پرے کر مجبور دے پورے ایک منٹ نہ چند منہ رکھنی کی تھی بھامی مک گئی نسل چکور جو ابھی چکور آیا پھڑک کے مویا اس اتنا ہی نہیں آخیا کہ بھائی تیرا عشق سچا یا کچھ نہ وہ چپ اس کا مجبورا خدائی تو نظام اس کے ہفتے چاہیے کراونی ہفتے کا حساب سردی کا لاونا سارا چند وہ ہوں پکی پیچھے ساری خدائی کنے کنڈ کرے وہ ہی مجبور ہے بڑی دیکھے پکی کے دے چاند کے دے یعنی میں تے میرے محبوب دی عزت وچ اتنا فرق ہے او چاننے یا میں چکور خوش بختاں نال سراں دا لگنی او پرہ کر مجبور دے پورے ہک منٹ نہ چن منہ رکھنی کیتی کوڑا بالی بھاویں مک گئی نسل چکور تے ہک میں استادا ملنے اس پر اڈے چ بینو گے تے جڑا راہ چ جائے ونی نا آ دیدو تے آ دجے راہ دا اس استادا منزل آ گیا سنٹر اچ جائے گیا ہک میں استادا منزل نہیں لکھاں ہن راہ سائیں جائے ہو رے مثل چکورے ہک حادثہ ہے جب وکھری کائی نہیں جے چار آئی نہیں ڈھول تو توڑے ہک حادثہ ہے بھائی جب وکھری کائی نہیں جے چار آئی نہیں ڈھول تو توڑے سنگ آہا تھی سنگ گیا ہن سنگ دے سنگ کے ترنا سنگ آہا تھی سنگ گیا ہن سنگ دے سنگ کہ ترنا ترنا او رکھ دید کسے با دید اتے بے دید پیچھے کے مر ایسا ہو گئے وزن نش بدا ہوا ہے ٹھا دوں تو ٹھیکا لگ بنے ارد چکرے نا سنگ آہا تھی سنگ گیا ول سنگ دے سنگ کے ترنا نلی آ لیا
संग हाथी संग गया हुण संग दे संग के तरना वे रख दी किसे बादीद उते बेदीद पिछे के मर रख दी किसे बादीद उते बेदीद पिछे के मरना खम खा रहा पै खार गयो दिल खार उते के धरना हा वक्ता वल पै वक्त गया बे वक्त मुनवर के करना हाँ हाँ वक्त अवल पे वक्त गया बे वक्त मुनफर के करना शाला सावन गलतियां रबख्शे अमदन गुस्ताख तथैना शाला सावन गलतियां रबख्शे अमदन गुस्ताख तथैना जैंदा हिक हिक मिंट जुदाई दा असि आज दे दी ताई सैना आज ऊ सजर दे सारी उम्रा मुंह लगर दे काबिल रहना सुनी बैठे दर्द मुनफर सजन दे पर मजबूरियां वडियां घरे रोंदे पे हां गए ना सुनी बैठे दर्द मुनवर सजन दे घरे रोंदे पए हां गए ना मेरे ख्याल में बाद भाई फिक्र चाखा